میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ میوزک تے موسیقی نو پسند کردا ہے فرمایا سندا ہے اے جناب کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العزت دی عدالت دے اندر پہلا تینوں جہنم چ سٹیا جائے گا حضور فرماتے نے اللہ پاک دے فرشتے اس بندے دے کناں دے اندر سیسا پگھلا کے دے کناں دے اندر ڈالیا جائے گا ایدا دماغ انج کھولے گا جویں پٹی تے ہڈیاں کھول دیے ایدا دماغ انج ابالے کھائے گا اتنا پگھلا کے تے گرم دہکدا ہویا سیسا دے کناں دے اندر با دیتا جائے گا ادوں پھر آواز آن گیا پسند کرتا سے بڑے فخر نہ لانتا سے ہم تو میوزک پہ انجوائے کرتے ہیں ہم تو موسیقی پہ انجوائے کرتے ہیں ہم تو رقص پہ انجوائے کرتے ہیں ہم تو شراب پہ انجوائے کرتے ہیں ہم تو زنا پہ انجوائے کرتے ہیں ہمیں تو نیند نہیں آتی ہماری تو محفل بور جاتی موسیقی کے بغیر ہمارا تو سفر بور گزرتا ہے موسیقی کے بغیر ہمارا تو فنکشن بور گزرتا ہے موسیقی کے بغیر ہماری تو دکان میں گاہک ہی نہیں آتا موسیقی کے بغیر ہمارے حال میں برات نہیں آتی موسیقی کے بغیر اور ساڈی برات پھبدی نہیں جیسی ڈھول دھماکا نہ لے جائیے جنہ بغیر تے کنجراں نوں نہ لے جائیے اپنی ساڈیاں تے ساڈے میل نہیں پھبدے اسی جناب والا جل تک موسیقی تے ادھر ادھر دے معاملات نہ سجا لویے او یاد رکھو دو یاد آئے گا کاش میں اپنے آپ نوں بٹا لیندا کاش میں موسیقی تے میوزک تو بٹا لیندا دکھ دی گل اے جے موبائل دی ٹیون لانا ہے اوتے تے موسیقی لانا ہے جے کسے نوں فون کریے اگلے کال ٹیون لائیے تے او بھی موسیقی والی گانا بجانا لگایا ہر جگہ تے میوزک ہر تھان تے موسیقی تے نوجوان تیار ہو گیا ہے اے بہو شو بن گیا ہے کپڑے شپڑے پا لے نے ہن جناب والا گڈی تے بیٹھ گیا ہے ہن جی اپنے یار نوں کہندا ہے بنا نا میری ٹک ٹاک لانا اوتے گانا فلان دا لا دے او مر گیا کہ گلوکار غرق ہو گیا ہے تباہ ہو گیا ہے وہ ہندوستان دا اور بھی بڑے نے غرق ہو جان گے انجام برا یاد رکھنا آندا بنا دی آواز تے میری ٹک ٹاک بنا نا ذرا میں سٹائل مارا میں پھر او کملے آ ویکھی او کتے انج کر دیا موت دا پیغام نہ دے رحمان دی طرفوں صدا نہ دے میرے رحمان دی طرفوں بلاوا نہ دے سیسا پگھلا کے ڈالیا جاندا ہے غور کرنا ذرا تو تھوڑا جا کے لے چلا اوے موت تے آنی ہے لاہوریو اوے مر تے جانا ہی سب نے ٹر جانا ہی رب کولوں دعا کریا کر محدثین نے فرمایا کہ جڑا بندہ زندگی دے اندر موسیقی تے میوزک گانا بجانا تے ایسے تمام گندیاں چیزاں نوں پسند کردا ہے فرمایا او موت دے وقت بھی زبان تے گانا لے کے جاندا ہے موت دے وقت بھی زبان تے ایسے جناب والا موسیقیاں تے میوزک لے کے جاندا ہے گانا گاندا ہوندا ہے تے دنیا تو ٹر جاندا ہے فرمایا او دا خاتمہ بھی ایویں دا ہوندا ہے ایمان تے نہیں ہوندا قرآن تے نہیں ہوندا اسلام تے نہیں ہوندا حدیث تے نہیں ہوندا توحید تے نہیں ہوندا سنت تے نہیں ہوندا او بندہ پلیت ہو کے مردا ہے او بندہ نوست والا ہو کے مردا ہے او بندہ ناپاک ہو کے مردا ہے جڑا ناپاک موسیقی اور جناب والا ان دے گندے گندے کماں نوں پسند کردا ہے آنا میں تانوں گل دس جاواں حضرت امام ابن قیم الجوزی رحمہ اللہ انہاں اپنی کتاب دے اندر ایک واقعہ لکھیا فرماندے نے ساڈے دور دے اندر ایک نوجوان سی جوانی دے اندر سی تے ہر ٹائم اپنی زبان تے کچھ گنگناتا رہندا سی ہر ٹائم گنگناتا رہندا سی اللہ اللہ ادھر جناب ایک دن ہو بھی آیا اینو بیماری نے آ کے پکڑ لیا میں تے انا غورے رب دی پکڑ آ گئی ہوئے گی او دی پکڑ تو دعا کریا کر اللہ اسی بڑے گناہگار خطا کار اپنی پکڑ تو بچا کے رکھی ایک جوان جیڑا ہے ایک گنگناتا رہندا تے بیماری نے پکڑ لیا طبیباں کول لے جایا گیا ہے علاج ہوندے رہے آخر ایک دن ہوئی آیا طبیباں نے آکھیا اینو لے جاؤ ایدی بیماری نہیں مک سکدی ایدی بیماری لا علاج اینو ٹھیک نہیں ہو سکدا اے جناب والا ایک دن ایک طبیب دے کول تے گنگناتا پیا بیمار بھی ہو گیا بیمار ہو گیا پھر بھی کچھ گنگناتا پیا ایک گل اور سنیا جے اے جناب والا لوگ سمجھتے سن اے حافظ قرآن بھی ہے انہیں قرآن بھی پڑھیا ہویا ہے انہیں قرآن بھی یاد کیتا ہے ایک جناب والا طبیب نے پوچھیا اس آگا کی ہر ویلے
زبان تے گنگناتا رہنا جدوں ویکھیے کچھ نہ کچھ پڑھدا ہوندا اے کہن لگا مینوں سکون ہی تاں ہوندا میں ہر ٹائم گانا گاندا رہنا وا ہر ٹائم گانے گاندا عشقیہ مشوقیے اور جناب والا دیگر غزلاں تے فلاں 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 حقیقی گند گھلیا پیا اے میں گاندا رہنا وا اللہ اللہ کہن لگا سکون ہی تاں ہوندا چین ہی تاں ہوندا او کہن لگا تو تے حافظ قرآن میں تے سنیا تو حفظ بھی کیتا ہے قرآن بھی یاد کیتا ہے تے تم کی پڑھدا رہنا اے بد بخت کہن لگا آندا ہے قرآن پڑھیا ٹھٹ نہیں آندا گانے گایا بڑا مزہ آندا ہے جدوں بندے دے مقدر مارے جان جدوں بندے دے نصیبے سو جان جدوں رب دی پکڑ آ جائے پھر جو دے الفاظ منہ چوں نکلدے نے امام ابن قیم نے لکھیا ہے فرماندے نے ایک وقت ہو بھی آیا ہے ایک دن گنگناتا ہے پیا تے بڑی مستی چ گنگناتا پیا لوگ ویندے نے پے تے اچانک رحمان دی طرفوں پکڑ آئی ہے تے اے دے تے موت دا پیغام آ گیا اے دنیا تو رخصت ہو گیا فوت ہو گیا تے جڑے ویلے دنیا تو گیا ہے نا زبان تے گانا ہے زبان تے گاندا پیا اے گانے گاندا پیا تے بڑے مزے لے لے کے ادھروں موت آ گئی ہے امام صاحب فرماتے نے میں کی لکھا ہے دے بارے جڑا گانا گاندا دنیا تو ٹر گیا ساری زندگی بھی گانا پسند کردا رہیا ساری زندگی بھی گانے گاندا رہیا تے آخر تے بھی دنیا تو گیا ہے تے گانے گاندا ہی دنیا تو ٹر گیا ہے یاد رکھنا حضور دی حدیث دے مطابق اور قیامت نو اٹھایا جائے گا تے زبان تے گانا ہوئے گا ایک گانا گاندا گاندا رب دی عدالت چ پیش ہو جائے گا دسنا او تے کیے دے نال حالات بنن گے اللہ محفوظ رکھے اللہ اللہ اور تے تے جناب والا ایسے ایسے واقعات تواڈی نظر چ گزرے ہون گے تواڈے کناں نے سنے ہون گے اسلام آباد دا علاقہ لاہور تے اسلام آباد یہ دو شہر ایسے نے جتے اج دا کنجر خانہ سب نالوں زیادہ کیتا جاندا ہے کلب سب نالوں زیادہ تھیٹر سب نالوں زیادہ سینمے سب نالوں زیادہ بڑے بڑے جناب والا لگژری سینمے اور بڑے بڑے جناب مہنگے تو مہنگے کلب نے جنہاں دے اندر ناچ بھی ہوندا ہے جنہاں دے اندر لڑکیاں گانا بھی گاندیاں نے اور ہن تے نعوذ باللہ یونیورسٹیاں دے اندر جناب ٹیچر صاحب اے استاد صاحب بیٹھے نے سارا حال بھرے ہے تے جوان لڑکیاں نچدیاں نے پیاں سٹیج لگی ہے اے نچدیاں نے پیاں میوزک چلدا ہے پیا اور ویکھیا کرو میں پیغام دیاں سکولاں والیاں نو کالجاں والیاں نو یونیورسٹی والیاں نو سادے جے لفظ پنجابی چ پیغام دے رہا توجہ کرنا ویکھیا جے اے ساڈی قوم دا اثاثہ ہے اے میرے پاکستان دا مستقبل ہے ایویں نو بگاڑو نا ایویں دا بیڑا غرق نہ کرو ایویں نہ دے دلاں دے اندر موسیقی تے ناچ گانا تے دیگر پہ آئیاں دے شوق پیدا نہ کرو اور بچاؤ اپنی نسلاں نو مسلمانوں سکولاں دے اندر میں ویکھیا خود اپنی اکھاں نال ویکھیا نکیاں نکیاں بچیاں تے بچیاں نو اکٹھے انہاں دی جوڑی بنا کے اسٹیج تے نچایا جاندا ہے گانے تے رقص کرایا جاندا ہے اور دسنا جڑا بچہ بچپن دے اندر سکول دے اندر جدا ناچ ویکھے گا اپنے استاد کولوں ناچ سیکھے گا اپنے ٹیچر کولوں میوزک سننا سیکھے گا بس نہ بڑا ہو کے مسلمان بنے گا یا کنجراں دے رستے تے چلے گا یا سنگراں دے رستے تے چلے گا یا ناچ کرن والیاں دے اوئے تے سکولاں دے اندر دینی تعلیم دوسری تعلیم دلان واسطے بھیجیا جاندا ہے پر ایتھے ماحول ہی بدلے ہے ایتھے جناب سٹینڈرڈ اونچا تا ہوندا ہے جے اے دی گندی محفل لگائی جائے